ایہہ ڈاکو دارا سنگھ دی غار اے تے میں اوہناں دا خاص جاسوس۔ تے میں ایتھے کرنا ساریاں دی جاسوسی، ساریاں دیاں خبراں لیا کے تے ڈاکو صاحب اپنے دارا سنگھ صاحب نوں دینا واں۔ اوئے 9 وجے ٹل تے 9 وجے ٹلی۔ اوئے ملنگی مسلی۔ ہے، آؤن والا پچھے بیٹھا اے۔ اپنا سانبا جی، سانبا بھائی نیں۔ لگدا ساڈے ڈاکو ہلے ستے نیں۔ میرے خیال نال ڈاکے ڈوکے وجدے نئیں، ساری رات دن رات ستے رہندے نیں، ویہلے۔ کوئی گل نئیں، اسیں وی ایہناں دیاں آساں تے ای آں۔ اسیں جاسوسیاں کرنیاں، ایہناں کولوں پیسے لے کے تے اسیں اپنیاں جیباں بھرنیاں نیں۔ سانبا جی۔ کہندا کہ مجھاں مجھاں ہوندیاں تے گاواں گاواں ہوندیاں۔ مجھاں مجھاں ہوندیاں تے گاواں گاواں ہوندیاں۔ تے سارا جگ پھر کے ویکھ لو یارو، ماواں ماواں ہوندیاں۔ سانبا۔ کی ایہہ سون وی نئیں دیندا ہے؟ السلام علیکم جی۔ سون وی نئیں، ہتھ تے کھولو بھائی ذرا، اللہ تہاڈی خیر کرے۔ خوش رہوو، آباد رہوو، ہسدے وسدے رہوو۔ ڈاکو۔ کتھے اے؟ آئی سانبا ڈاکو تیرا ابو۔ میں کہیا پاروں سچی دا ڈاکو۔ او تینوں مخبری کرن بھیجیا سی۔ او سردار جی، میں تے ساری دنیا دی مخبری کر لئی، اک پنڈ جاں شہر دی کیہڑی گل ہوندی اے؟ اچھا۔ میں تے گھر گھر دی، بچے بچے دی مخبری کر آیا۔ اپنے بچیاں دی مخبری کیتی، اوہ کدے نیں؟ اوئے، اوہ وی اپنے ای نیں، جدوں اپنے گھر نیں تے اپنے ای ہوئے نا۔ تہاڈے والا حساب تھوڑی اے ساڈا۔ ریئیکٹ کرنا سکھ لے، نئیں سکھایا کرم داس صاحب نے۔ لو، تہاڈے کولوں ای سکھنا میں۔ ہاں، میری سن گل۔ ہاں جی۔ اسیں آں ڈاکو۔ اچھا جی۔ ڈاکے مار مار کے رات دے تھکے آں، ستے ساں۔ ہاں۔ تے توں اٹھاتا آ کے۔ او بھائی نے، تسیں مینوں خود ای بھیجیا سی، تسیں کہیا جا مخبریاں کر کے آ تے فیر آپاں مارنے نیں ڈاکے۔ کی خبر لیاندی او؟ خبر ایہہ لیاندی جناب کہ اک جگہ تے مال ویکھیا بہت اعلیٰ۔ ہاں، لے آ۔ لے آئیے؟ جدوں لوڑ پئی توں ای لیایا۔ آہو۔ ایہہ کون؟ ایہہ کون اے؟ ایہہ میری ناجائز اولاد اے، ہفتے بعد آ جاندا۔ او ڈاکو بھائی۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں کہیا ادب نال ملیے، کتے گولی نہ چلا دین۔ او گولی میں اودھر مارنی، اوہ کیمرے تھلے بیٹھا، بچ گیا۔ اچھا ڈاکو بھائی یار، پیسے دے دیو یار ساڈے۔ اوئے، کیہڑے پیسے ڈاکوآں کولوں لین آ گیا توں؟ 9400 روپیہ یار۔ قسم کھا، چاہ پیائی مینوں؟ چاہ پیائی اے یار۔ کدوں پیائی مینوں؟ 6 وجے دی چاہ۔ 1.5 گھنٹے توں تیرے کولوں چاہ منگن ڈیا، توں ہالے تک مینوں چاہ ای نئیں پیائی۔ ایہہ انج ای کردا، چاہ پیاؤندا نئیں تے پیسے روز لین آ جاندا اے۔ 9400 دی چاہ پی گئے او۔ تینوں 1 روپیہ نئیں ملنا۔ اتوں پولیساں میرے مگر سانبے نوں چاہ نئیں پیائی، سانبے نوں ای چاہ نئیں پیائی۔ اوئے، 9400 دی مجھ آ جاندی سیکنڈ ہینڈ۔ او تہاڈے داڑھے دے وال اڈ گئے نیں، اینیاں چاہواں پی گئے آ۔ میں اودھر جاواں، اگلے گوشت وی منگا لیندے، توں چاہ ای نئیں پیائی۔ چاہ ای نئیں پیائی توں۔ بول، میں تیرے پچھے ای آں، کالے کناں والیا، کھلو جا۔ گڈی چل لین دے، ٹھہر جا ذرا۔ آہو۔ کدھر؟ یار، پیسے لین آیا میں، پیسے، کوئی کم کرنا اپنا یار۔ او کاہدے پیسے لین آیا توں؟ یار، چینی پتی لیانی اے۔ ددھ چ پانی پا جانا توں۔ اے جان دیو یار، تسیں ڈاکو آدمی او، تسیں کنا کجھ لٹیا، مینوں تے دیو پیسے۔ آہ وی ڈاکو ای او۔ اچھا۔ آہو۔ آہو۔ ہیگا پاگل ای۔ کی؟ ایہدے ابے نے کہیا، جا دو وائٹ گولڈ لیف لے کے آ۔ فیر؟ تے دکان تے جا کے ناں بھل گیا، کہندا دو لٹھے دے سگریٹ دے دے۔ کر۔ ایہناں دی کتی سی تے مٹھائیاں ونڈدا پھرے۔ ہاں۔ میں کہیا خیر اے؟ کہندا کلھا کرا سی، اللہ نے چھ ست بھین بھرا دے دتے۔ ہائے ہائے ہائے۔ ایہہ بڑا پاگل ہیگا ای۔ اچھا جی۔ پہلے رکشہ چلاندا سی۔ فیر؟ اک سواری آئی، کہندی مال تے جانا، گھر لے گیا، کہندا ایس توں اچھا مال نئیں لبھ سکدا۔ ایہہ وی رکشہ چلاندا سی۔ ہاں جی۔ اچھا۔ اک سواری آ کے کہندی اڈے جانا، اوہنوں گھر لے گیا۔ اب میری گل سن لو ڈاکو۔ ایہنوں کسے نے پچھیا، چن اے کہ سورج اے؟ کہندا مینوں کی پتہ، میں تے پردیسی آں۔ اوئے ہیگا پاگل ای اے۔ ہیں؟ آہو۔ کیویں؟ عید تے جتی گواچ گئی تے جیز دے دفتر چلا گیا، کہندا میری جتی بند کر دیو۔ بھائی، جدید دور اے ہن، جدید دور۔ آپ سالے نے اکھاں والا گڈا اڈایا، اوہ کندھ چ وجا، اوہنوں تھلے لاہ کے سرمہ پان لگ پیا۔ تیری نظر کمزور اے۔ ایہہ پیدا ہویا تے ایہدے ابو نے ایہنوں ہتھوڑی نال گڑتی دے دتی انج کر کے۔ ہس گئے۔ ایہہ کون اے؟ اینی بڑی ایہدے نال۔ اچھا۔ ہاں جی۔ او اک تے ایہنوں اغوا کر کے میں پچھتان ڈیا یار۔ ایہہ پہلا اغوا کار اے جیہڑا سانوں پلیوں پے رہیا۔ تسیں کیوں اغوا کردے ایہو جیہے بھکھے ننگے بندے؟ او بھائی جی، السلام علیکم۔ وعلیکم۔ صاحب دی خیر؟ ہاں، وعلیکم السلام۔ ٹھیک آ۔ پین نوں اسیں تینوں دے نئیں سکدے، کھانا کی او؟ او تہاڈے گھر اغوا کی ہو گئے سالیو، تسیں شغلی ہو گئے او۔ سانوں اغوا کیتا جے، سانوں کجھ کھان پین لئی وی پچھو۔ آ کی کھائیں گا اوئے؟ عورتاں چ کی کی پکا اے؟ او توں ڈرامہ ویکھن آیا کہ تیرے نال برائی ہون ڈئی اے؟ آ ٹھیک اے۔ عورتاں چ ماواں بھیناں۔ ہیں جی؟ ماواں بھیناں۔ دو دھیاں تل کے لے آؤ۔ عورتاں والا سالن مک گیا۔ ٹھیک اے۔ ابے دے پاویاں دی یخنی لیاواں؟ ہن کہ ہائے ہائے۔ اوہدی مکھ کڈھ لئی او۔ کڈھ کے تے سیڑ تے پایا۔ نہ میرا پتر، ڈرامہ نہ خراب کر کسے دا۔ ایہنوں بولن دیو۔ نئیں، ایہہ چوہدری صاحب بیٹھے، ڈرامہ نہ خراب کر۔ ایہدے بولن دی وجہ توں تے ایہدا نکا بھرا لیٹ۔ توں دس اوئے۔ میری سن گل نشئیا۔ میرے ہتھوں توں ضائع ہو جانا۔ میں 3 مہینیاں دا ضائع ہو جانا اے۔ سامبا! ہاں۔ میں ایہنوں پچھان لیا اے۔ اوئے، ایہہ وی ڈاکو اے۔ آہو، ایہہ وی ڈاکو اے۔ اوئے، ایہدی تاں غربت نے بھین کڈھی اے۔ میں ایہنوں پچھان لیا۔ کیویں؟ ایہہ لاری اڈے منگدا نئیں؟ آ توں دیندا نئیں؟ نئیں۔ ایہدا پیو سائیکل توں ڈگا اے۔ ایہدی ماں چک کے لے گئی۔ ایہہ نشئی دی بھین مری گئی۔ ایہدی بھین پھڑی گئی۔ اچھا۔ ایہہ نشئی دی بھین نے طوطا رکھیا سی۔ ایہدی بھین نے کھوتا رکھیا۔ اج پگلا ای تیرے موری اوئے۔ توں ہائے ہائے کرن ڈیا، تیری نے وی رکھیا سی۔ I love you, کوئی گل نئیں۔ بھا جی، بھا جی، ایہنوں کچھ نہ کہو۔ ایہہ کوئی عام منہ نئیں، ایہہ بلی تے کتا رگڑ کے بنایا۔ ایہہ بھلا کیہڑا منہ اے؟ کیہڑا منہ؟ اوہ پنڈاں چ مائیاں نئیں کہندیاں، آؤ نی بھینا منہ ویکھ آئیے۔ بعد چ نال دیاں مائیاں کہندیاں، رہن دے، رکھن والا نئیں سی، لے گئے۔ ایہہ اوہ منہ اے جیہڑا عورتاں کہہ نئیں رہیاں ہوندیاں، دیکھ لے نی بھینا، مر کے وی روپ نئیں چڑھیا۔ او تسیں دوویں ڈاکو او کہ بھین دا سنیہا لے کے آئے او؟ ہائے۔ میں تے چلاں بھا جی مخبری کرن۔ ہاں جی۔ اوئے۔ ہاں جی۔ ساڈے نال تمیز نال رہیا کر۔ ٹائی لا لا۔ اوئے میں چھ گولیاں مار کے تیریاں ست موریاں کر دینیاں۔ اوہ کیویں جناب؟ اک تیری اپنی وی ہونی اے۔ بڑی سائنس اے۔ بڑی سائنس اے، تیرے لواحقین نئیں آئے ہالے تک اوئے؟ اوہناں نے نئیں آنا، میرے اگے پچھے کوئی نئیں گیا۔ کیوں؟ او میرا ماں پیو مر گئے سی نا، میرا یار چودھری ای، اوہنوں میں کہاں گا مینوں لے کے دے دے گڈھ چ مکان۔ اوہنے مینوں لے کے دینا ای۔ انشاءاللہ۔ ہاں۔ تے ہور کوئی تیرا کوئی میری بھین ہوئی بس، اوہنے میرا ٹکا نئیں دینا تینوں۔ او کروڑاں پتی تسیں بندے جے تے ٹکا کیوں نئیں ملدا تیرا؟ اوہنوں پچھ جا کے۔ پچھ جا کے اوہنوں کیوں؟ السلام علیکم۔ چھوٹا گھروں پھڑ لیا۔ باجی بزی اے تے لے آ ایہنوں۔ ویرا، سانوں ایتھے کیوں لے کے آئے نیں؟ یاری دوستی چ لے آئے نیں۔ ڈاکو نیں، ہن اوہناں نے ساڈا بھین وی آئی۔ اچھا، تسیں ڈاکو او؟ ہاں، اسیں ڈاکو آں، ڈرنا ساڈے کولوں؟ تسیں ڈاکو؟ او مینوں نئیں ڈرانا، آپ ڈرنا۔ ایہہ ہور کی کر رہی؟ تیری بھین کڈھ رہی آں؟ او نشئیا، تیرا تے بیڑا غرق ہویا، بھین تیری واہوا ٹائٹ اے۔ ہیں؟ ایہہ تے کچھ نئیں، توں اپنی نئیں ویکھی۔ توں اودھر ای رہندا ایں۔ علاج کرا لا، ساڈے پنڈ ایس مرض نال کتا مر گیا سی۔ کوئی گل نئیں، کوئی گل نئیں، انجوائے کرن آئے نیں، کرن دیو اوہناں نوں۔ کرن دیو۔ کر انجوائے شہزادے۔ ایہہ تیرا بھرا اے؟ ہاں، میرا بھرا۔ تینوں ایتھے لے کے کون آیا؟ پتا نئیں، کوئی لے آیا۔ دانا!